شاعر پیا لکھدا بھئی، توں کسے نال بولیں، کوئی تیرے نال بولے اکا، مینوں میری جان پسند نہیں۔ جی۔ او کرے کوشش تیرے تے قبضے دی، کوئی رانی ہان پسند نہیں۔ انجے ساحل کشمیر دے لوکاں نوں جیویں ہندوستان پسند نہیں، انجے جیہڑا سوہنیے تیرے نال ہووے، مینوں او انسان پسند نہیں۔ جی۔ آہندا بولی لگی سی سوہنیا بندیاں دی، اسی ڈھول خریدن بہہ گئے۔ اوہدے کنڈلے وال پسند آ گئے، اوہدی چیرمی اکھ تے ڈھہہ گئے۔ اساں سیر سجایا سی پھلاں دا، اتے عطر چھڑکیندے رہ گئے۔ او تھانیدارا، سانوں نوٹ گندیاں دیر ہو گئی، اوہنوں ہور وپاری لے گئے۔ تے شاعر لکھدا بھئی، یکدم نوں ماریا جگر دا لہو، مٹھا مٹھا نچوڑے وی بھلا وی۔ او تیرا سنگ مراد آہی غرضاں تائیں، مکھ جلدی موڑے وی بھلا وی۔ تے دل کعبہ جا جا وسدا رو، دل آ تروڑے وی بھلا وی۔ او واہ واہ او سنگتی توڑدے، ادھ راہ چ چھوڑے وی بھلا وی۔ آہندا کچے کوٹھے نوں جد لپیے نا، او ڈھہندا ڈھہندا ڈھہہ جاندا اے۔ بڈھے بندے دی ٹہل سیوا نہ کریے، او بہندا بہندا بہہ جاندا اے۔ چغل خور نوں جد روکیے نا، او گل کہندا کہندا کہہ جاندا اے۔ در پیر علی دا در چھڈ دئیے، بھٹھا بہندیاں بہندیاں بہہ جاندا اے۔ شاعر پیا لکھدا بھئی، نون نفع نہیں زنانی دی دوستی چوں، یاری لا کے دغا کماندیاں نیں۔ پہلاں آہدیاں مرساں سنگ تیرے، او نالے سو سو قسماں چاندیاں نیں۔ تے ضامن دے کے پیر بغداد والا، دوویں ہتھ قرآن تے لاندیاں نیں۔ علی حیدریا بھل قرآن جاندے او، جدوں یاری اگاں نوں لاندیاں نیں۔ آہندا میرے نال تاں پیار دا فائدہ ای کونی، میں تے دکھاں لئی ڈھلیا ای شام آں، بڑا بدنام آں، بڑا بدنام۔ ہاں۔ توں اگر ہجر دی رانی ایں، ہاں، تے میں غربت دا مہمان آں، بڑا بدنام آں، بڑا بدنام آں۔ ہاں۔ تیرے تارن نوں کاپی کردے نیں، میں دوہڑے بولن دا سلطان آں، بڑا بدنام آں، بڑا بدنام آں۔ او تھانیدارا، ایویں کملے سڑدے نہیں میرے توں، میں تے عام جیہا انسان آں، بڑا بدنام آں، بڑا بدنام۔ تے شاعر لکھدا بھئی، دھمی نال فقیر نوں پندیاں ڈٹھا، کشکول تے کاسا چائی پھردا اے۔ تے کسے نگری دا مینوں شہزادہ لگدا اے، کیوں پاٹے کپڑے پائی پھردا اے۔ تے واہ مراد کنہاں مجبوریاں توں تنہائیاں نوں گل لائی پھردا اے۔ او ایہدے پنن توں انج معلوم ہوندا اے، بندہ وی کوئی سجن کھڑائی پھردا اے۔ آہندا وٹا اس بیری تے لگدا جدھر مٹھے بیر ہوندے۔ کی دساں چڑیاں کاواں نوں، بند پنجرے وچ شیر ہوندے۔ لانبھے اوہناں دے گھر آندے جنہاں دے پتر دلیر ہوندے۔ بچہ اک شیرنی دا لکھ ورگا، کتیاں جم کے لائے ڈھیر ہوندے۔ تے شاعر لکھدا بھئی، سانوں تاں کر تلخ ماحول پسند ہن، ساڈے تلخ ماحول استاد ہن۔ تے جیہڑے گزرے ہن قمبر تے جیویں جیویں گزرے ہن، اوقات مکمل یاد ہن۔ ایہہ دھمکیاں دھمکیاں تے نعرے شعرے ساڈے واسطے بے بنیاد ہن۔ او کوئی سجن نہ سہی پر پہل وی تیتھوں، او ساڈے دشمن لا تعداد ہن۔ آہندا پگ لگا تیری فطرت دا، چنگا ڈاند نوں ڈاڈھا ہو کے۔ ہاں۔ آہ فرق جناب دی نیت چ گیا، رنگ کڈھے پاڈا ہو کے۔ ہاں۔ آہندا کھادا پیتا آپ جے، حرام جیہا کیتے، سانوں وڈھے ساڈا ہو کے۔ ہاں۔ بد نسلیا نسل بنائی آ، پراں بھونک ڈراڈا ہو کے۔ گجر صاحب، اوہنوں دسنا بھئی ساڈی اپنی زندگی اے، صانع لمحے سانوں مشورے دے نہیں کنج ٹرنا اے۔ ہر قدم تے تہر کھڑاک آسن، دشمن نوں کر کے رنج ٹرنا اے۔ تے گجرا ساڈا لیول ای نہیں، پچھ لگ بنی اے، اوہنوں آکھیں تیری مرضی اے، ٹر توں جنج ٹرنا اے۔ او ساڈے ہتھاں چ نکا وڈا توں ہویا، اج سانوں سمجھانا انج ٹرنا اے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے سارے دوست ٹھیک ٹھاک ودے، اللہ دا شکر اے اسی وی ٹھیک ٹھاک آں۔ اللہ دا ناں لے کے اج دی ویڈیو کرنی شروع۔ اچھا جی، دن اے اج منڈے دا، 12 مئی 2025۔ تے مال لے کے جیہڑا نا، نکے وی آئے نیں، ممی لیاندیاں نیں مجھاں۔ تے ایہناں مڑیاں نال جیہڑا نا پہلی ملاقات اے، تے پتہ لگا جی مڑے جیہڑا نا شعر بولدے نیں ایہہ دوویں وڈے جیہڑے نیں زبردست۔ تے شعر جیہڑا نا امید تہانوں پسند آون دے، تے میں وی سننا تے تسی وی جیہڑا نا انجوائے کرو۔ شاعر پیا لکھدا بھئی، تیرے نال جدوں دا پیار پایا، بن بیٹھی شریک خدائی اے۔ تے پھک پے گئے پرانیاں محفلاں وچوں، پریت جدوں دی تیرے نال لائی۔ جی۔ جی بھائی۔ سوچ اتے تے قبضے ہین تیرے، او صورت تیری دل وچ وسائی اے۔ جی۔ او پک نہیں پر انج لگے یار دانش، توں وی دیونی بس تنہائی۔ جی۔ جی اجمارتا۔ کہندا شالا تخت تے بخت نصیب ہوون نی، سکھی وسدا رہویں جہان دے وچ۔ جی۔ اے تتی وا دا ول نہ سیک آوے، آوے غم نہ سوچ گمان دے وچ۔ جی گل۔ تے گجرا تیرے ساہ ساہ نال دعا میری، فتح پائیں گا ہر میدان دے وچ۔ جی۔ او لگے نظر نہ کسے وی دانش بد نظراں دی، رکھے رب سائیں حفظ و ایمان دے وچ۔ جی۔ کہندا چھڈ چلیں غریب دی بستی نوں، انج چھڈ کے کسے نوں جائیدا نہیں۔ تے کسے نال جے سانجھ مکانی ہووے، مونڈھوں پیار دا جال فیر پائی دا نہیں۔ تے ایہہ سنگت دا زیور تھوڑا وزنی ہوندا ای، ایہنوں گلے دا ہار بنائی دا نہیں۔ او کوڑی گل اے پر سچی مراد سائیاں، یار کہہ کے دغا کمائی دا نہیں۔ انج ای گل اے، انج ای گل۔ کہندا تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا، ڈوری پیار دی چس ہو گئی اے۔ تے گھڑی پتل دی ودھ گئی اے سونے توں، تیرے نال جو مس ہو گئی اے۔ جی۔ اسی عاقب حسن شناس آں سے، تائیوں جند بے وس ہو گئی اے۔ او گجرا سوہنے بہوں بہوں ویکھے دنیا تے، پر تیرے تے آن کے بس ہو گئی اے۔ جی۔ کہندا جیم جوڑ کے ہتھ، دعا منگو، ساڈی سجناں نال ملاقات ہووے۔ اک میں ہوواں، دوجا یار میرا، تریجی آپ خدا دی ذات ہووے۔ جی۔ آمنے سامنے بہہ کے ہون گلاں، اتوں نمی نمی برسات ہووے۔ علی حیدریا یاری دا مزہ تاں آوندا، دن عید تے رات شب رات ہووے۔ کہندا جیم جو کیتا کیتا، اکھیاں نے اکھیاں برے وفات پواندیاں نے۔ جی۔ اوئے اکھیاں کڈھ کے بلا بخار وچوں تے آن وچ گجرات پہنچاندیاں نے۔ جی۔ کھوتے وانگ مسافراں بھار لیندے، اکھیں بن دے وچ لٹاندیاں نے۔ او محمد بوٹیا اکھیاں دا ونج ڈاڈھا، او گلی گلی دا کوڑا اچاندیاں نے۔ اس آکھیا میں چھلن کماد آئیاں تے سجنا اکھیاں بے وسیاں نے، نہیں تینوں تکنوں باز آئیاں۔ شاعر پیا لکھدا وے مر جیویں کیویں جاونا، اک وار لجپال صدیق مریے۔ ہووے پچھے کوئی قبر سنبھالن آلا، توڑے کسے دا پی کے مریے۔ اے دشمن وی سجن مثالاں دوے، جگو وکھرا جی کے مریے۔ ابرار شریک دی کندھ ڈھائیے، بھاویں ہیٹھ سدی کے مریے۔ تے شاعر پیا لکھدا، پنڈاں آلیاں نوں کے لگے ہلکت نال، اک کم اپنے نال کم رکھدن۔ تے رونا بھکھ دا روندے نہیں خبراں اچ، تے چھپائی اپنے غم رکھدن۔ من وڈیاں دی سر نے سٹ ٹردے، وسیم خوف توں نہ سر ہم رکھدن۔ او جنہاں نکے لائے ہون کھالاں نوں، رخ نہراں دے مڑن دا دم رکھدن۔ انج اے گل۔ تے ہون ہون دی وسیم اے گل ہوندی، سینہ انجے نہیں میدان چ تنیا جاندا۔ او کجھ کر کے وہانا پیندا، خالی ناں نوں ایتھے نہیں منیا جاندا۔ ساری زندگی گل تے رہنا پیندا، جنا بن کو انجے نہیں جنیا جاندا۔ اوئے اکھ شاطر تے پنجیاں چ جان چاہیدی، او سجنا خالی پراں نال باز نہیں بنیا جاندا۔ یارا۔